میں چم کے پیر، توں آہدا ہیں اٹھ ثمر دوپہر آ گئے۔ واہ کامی واہ۔ خدا چم کے پیر، توں آہدا ہیں۔ ادا کامل خان بلوچ دا حکم، ادا کھیڈ چا بھنی ہئی کنیاں تے، اوئے نویں ایجاد کھیڈکار آ گئے نی۔ ادا بسم اللہ بلے خان آہندے، ادا کھیڈ چا بھنی ہئی کنیاں تے، نویں ایجاد کھیڈکار آ گئے نی۔ نوں ثمر سنجاتا بخت پرائے دے، نشے سر توں اتار آ گئے نی۔ آہندا او وی کریاں یاد وہانے موسم، بھائیں کے سردار آ گئے نی۔ جداں میں ہتھ چم کے آہدا ہم، اٹھ جاگ دوپہر آ۔ بسم اللہ جی۔ جداں میں ہتھ چم کے آہدا ہم۔ جداں میں ہتھ چم کے آہدا ہم، اٹھ جاگ دوپہر آ گئے نی۔ خان، کیویں دوہڑے دا مٹھ؟ تہاڈے نال جو سانگا ہے بودیاں دا، بلوچو، تہاڈے نال جو سانگا ہے بودیاں دا، میں کیوں کسے مشن توں روکاں؟ تہاڈے نال جو سانگا ہے بودیاں دا، میں کیوں کسے مشن توں روکاں؟ اوئے اکھیاں دے نور تے محرم ہو پئیاں وسن تہاڈیاں جھوکاں۔ بسم اللہ جی۔ اکھیاں دے نور تے محرم ہو پئیاں وسن تہاڈیاں جھوکاں۔ لیکن مظہر خان، پئی ذری اک تروٹ تاں مار گھتیسن منہ منہ دیاں بولیاں ٹوکاں۔ اوئے ڈھڈ پیڑیاں پیڑ جناونی ہئی تے بڑا ہسنا ای اتلیاں لوکاں۔ ڈھڈ پیڑیاں پیڑ جناونی ہئی تے بڑا ہسنا ای اتلیاں لوکاں۔ اللہ اللہ امدوئی، اے میرا خاص پراہنا۔ خاص پراہنا دیا، مست بہار چ ویندوں۔ ہک وار غریب دے وطناں تے آ، رت سردار چ ویندوں۔ آہندے خاکی صاحب آہندا، مڑ تیرا عطیہ میں نہ مل گھتنا، تول ثمر معیار چ ویندوں۔ میں اکھیں سستیاں ویچ کے لے لئیں ہاں، آ وکن بازار چ، آ وکن بازار چ ویندوں۔ بانہہ غیر دی نپی ای تے میرا اپنا ہو گیا۔ مک گئی میری ڈیوٹی۔ آخری ایک یا دو شعر جناب، مکمل توجہ رکھسو۔ بانہہ غیر دی نپی ای تے میرا اپنا ہو کے، ایہہ دکھ ہن دل مجروح وچ۔ اے میرا غلط گویڑا نبھ ویسن ڈنگ توں بھائیوال دے لوہ وچ۔ کے فرق اے جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح وچ۔ او وی اپنے ہن جنہاں سٹ چھڈیا ای دھکا دے کے یوسف کھوہ وچ۔ او وی اپنے ہن جنہاں سٹ چھڈیا دھکا دے کے یوسف کھوہ وچ۔ توں میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ۔ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ اور ہوئے واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ہن واقعی لوڑ دے کئی ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا۔